کر دیا، دل کو روشن آنکھوں کو بنا کر دیا، خود نہ تھے جو راہ پر اوروں کی ہادی بن گئے، کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا۔ تو میں دعوت دیتا ہوں جناب سردار زین اقبال صاحب کو کہ وہ اسٹیج پر تشریف لے آئیں، جناب محترم شہزاد عابد صاحب، جناب محترم چوہدری عبدالرشید صاحب، ان سے گزارش ہے کہ اسٹیج پر تشریف لے آئیں۔ اللہ تعالیٰ ان کا آنا قبول فرمائے۔ نعرہ تکبیر، یار اللہ دا نام اچھا بلند آواز نہ، نعرہ تکبیر، ہاتھ نو بلند کر کے نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت قرآن، رفت قرآن۔ ماشاءاللہ جو ساتھی باہر کھڑے ہیں ان سے بھی گزارش ہے کہ تشریف رکھیں، توڑا ادار بھی پورا کریے تے بچیاں دی فرمائش بھی پورا کریے، حلیمہ دی ڈاچی سنا دیئے، بولو سبحان اللہ پھر ماشاءاللہ سبحان اللہ دی چھل آئے تاکہ توڑی فرمائش پوری کریے۔ سبحان اللہ۔ حلیمہ کدی اٹھ دی سی، انہی سواری کدی اٹھ دی سی، کدے بیندی سی، اور ڈگ دی ڈھیندی رہندی سی، انہوں کوئی نکول بٹھاندہ سی۔ ہمارے محترم جناب حضرت مولانا جناب عزت معاب حضرت مولانا طارق محمود ڈوگر صاحب الحمدللہ تشریف لا چکے ہیں، اور خطیب ذیشان جناب حضرت مولانا قاری ہارون یاسر بغوی صاحب، ماشاءاللہ اہلاً و سہلاً مرحبا، اہلاً و سہلاً مرحبا، اہلاً و سہلاً مرحبا، اہلاً و سہلاً مرحبا۔ ہمارے علاقے کی آن شان جناب قاری ہارون یاسر بغوی صاحب الحمدللہ تشریف لا چکے ہیں، اللہ تعالیٰ ان کا آنا قبول فرمائے۔ حلیمہ دی سواری بغوی صاحب کدی اٹھ دی سی، کدے بیندی سی، کدے اٹھ دی سی، کدے بیندی سی، اور ڈگ دی ڈھیندی رہندی سی، انہوں کوئی نہ کول بٹھاندہ سی، انہوں کوئی نہ نال رلاندہ سی، انہیں کیویں لنگ دی دہاڑی سی، جنہی ڈاچی سب تو ماڑی سی، اس ڈاچی دی جڑی مائی سی، انہا نام حلیمہ دائی سی۔ اس ڈاچی دی جڑی مائی سی، انہا نام حلیمہ دائی سی، آخر وچ مکے آئی سی، پیچھے آکے بڑا پچھتائی سی۔ بی ایس اسلامک سینٹر ساؤنڈ بھی توڑا بڑا اللہ ہے، اللہ تعالیٰ تو مکے دی زیارت کر دے، اللہ تعالیٰ تو مکے لے جائے سانو ساریاں نو مل کے، اللہ تعالیٰ کیونکہ نہ امیران دی گالے نہ غریبان دی گالے، مدینے تے جانا نصیبان دی گالے۔ اللہ تعالیٰ حافظ احسان صاحب بی ایس اسلامک سینٹر جناب قاری ہارون یاسر بغوی صاحب محترم ڈوگر صاحب اللہ تعالیٰ سانو ساریاں نو اپنے کر بلا لے، آمین۔ کدی اٹھ دی سی، کدے بیندی سی، اور ڈگ دی ڈھیندی رہندی سی، انہوں کوئی نہ کول بٹھاندہ سی، انہوں کوئی نہ نال رلاندہ سی، انہیں کیویں لنگ دی دہاڑی سی، جنہی ڈاچی سب تو ماڑی سی، اور ڈاچی دی جڑی مائی سی، انہا نام حلیمہ دائی سی، آخر وچ مکے آئی سی، پچھے آکے بڑا پچھتائی سی، ہر بوہ اس کھڑکایا سی، توجہ، ہر بوہ اس کھڑکایا سی، انہوں خیر کیسے نہ پایا سی، ہر دردی بڑی سوالی سی، انہی جھولی پھر بھی خالی سی، جدو ساریوں پاسیوں رہ گئی ہے، سبحان اللہ، جدو ساریوں پاسیوں رہ گئی ہے، جدو ساریوں پاسیوں رہ گئی ہے، سرکار دے بوے بہ گئی ہے، جدو ساریوں پاسیوں رہ گئی ہے، سرکار دے بوے بہ گئی ہے، آخر او بوہ ملے آئے، جتو رحمت دا جھولا جھلے آئے، سرکار دا بوہ کھلے آئے، ایک لونڈی باہر آئی ہے، دائیول جاتی پائی ہے، انہوں باہوں نپ اٹھایا ہے، انہوں کہنی آ تینو نال لجاما میں، ایک نوری مکھ وکھاما میں، سڑے ویڑے او چن چڑے آئے، سبحان اللہ، سڑے ویڑے او چن چڑے آئے، جندہ چنوی کلمہ پڑے آئے، سڑے ویڑے او چن چڑے آئے، جنہ چنوی کلمہ پڑے آئے، اج آگیا وقت حلیمہ دا، ملیا لجپال یتیمہ دا،
नाने लोरी खूब सुनांदी ये, नाने सदके वारी जांदी ये, बनु साद दियां जो दाइयां ने, चल कौल हलीमा आइयां ने, पुछन तू बार आंदी क्यों नहीं, सानू शक्ल विखांदी क्यों नहीं, कितो खांदी ये कितो पींदी ये, बोली हलीमा दाइयां नू, खरीयत पुछनी आइयां नू, हाँ हाँ ना कुछ खांदियां ना पींदियां, बस वेड़े विच गुम लेंदियां, ना खांदियां ना पींदियां। आखिरी मिसरा सुबहान अल्लाह दी गूंज पूरा तलवंडी गूंजेगा, और रहमान इस्लामिक सेंटर गूंजेगा, ना खांदियां ना पींदियां, बस वेड़े विच गुम लेंदियां। जदों मैनू भुख लग जांदी है, जदों मैनू भुख लग जांदी है, सरकार दा मुंह चुम लेंदियां। माशाअल्लाह, अल्लाह ताला आपकी मोहब्बतों को कबूल फरमाए। नबी पाक दी शान सुन के दिल बाग बाग हो गया। तुसी सुबहान अल्लाह बोली ते मेरी सारी थकावट दूर हो गई। अल्लाह ताला तोड़ा आना कबूल फरमाए। अब मैं बिना ताखीर दावत खिताब देता हूँ रहमान इस्लामिक सेंटर के अंदर ये सजाई हुई खूबसूरत महफिल में तशरीफ लाते हैं खतीब ज़ीशान, खतीब